الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء محمد المصطفى وعلى آله المجتبى أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قلنا يا نار كوني بردا وسلاما على إبراهيم سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد سامعین سے وقار بزرگوں دوستوں بھائیوں میں دعا گو کہ رب العالمین تھوڑا ساڑا مل بیٹھ کے بیان کرنا اور بیان سننا محض اپنی رضا واسطے قبول و منظور فرما کے اللہ ساری آخرت نجات اور بخشش کا ذریعہ بنائے پچھلے جمعے جو سارا عنوان اور موضوع سے اسی تذکرہ حضرت ابراہیم علیہ سیدنا علیہ الصلوۃ والتسلیم دوسرے الفاظ کے اندر کہ جس انسان نے قربانی کرنی ہے
یا جو انسان قربانی کرنا چاہتا ہے اس واسطے ضروری ہے کہ اس انسان دا عقیدہ اس طرح ہونا چاہیے جس طرح عقیدہ حضرت ابراہیم علیہ السلام. اگر انسان نے جانور خرید کیتا ہے، قیمت اس نے لگائی ہے، جانور خرید لیا کے اور پھر اس نے گردن دے اتنے چھری پھیر کے انسان نے اس کو ذبح کر دیتا ہے. اگر اس کا عقیدہ ٹھیک نہیں تو اس انسان کو قربانی کرنے کا کوئی فائدہ نہیں. جیڑا عقیدہ حضرت ابراہیم علیہ السلام دا ہے وہ عقیدہ اللہ دے قرآن نے بیان کیا کہ اگر انسان دے اتنے مشکل وقت آئے، مشکل ٹائم آئے، اور اگر انسان کو پکارن کی ضرورت پائے جائے تو اس وقت انسان صرف اور صرف اللہ کریم کی ذات کو پکارے. اللہ کی اس پکار دے اندر کسی غیر میں شریک نہ کیتا جائے، اللہ کی عبادات دے اندر کسی غیر میں شریک نہ کیتا جائے، اللہ کی حاجت روائی دے اندر کسی کو شریک نہ کیتا جائے. یہ عقیدہ ہے حضرت ابراہیم علیہ نبی جینا علیہ الصلاۃ والتسلیم دا. لیکن جس وقت انسان اس چیز دے اتے قائل ہو جائے کہ ہر معاملے دے اندر اور ہر مشکل دے اندر انسان پکارے تو اللہ کریم کی ذات کو، پھر انسان دے اتے جیسی بھی مشکلات آویں، جیسے بھی امتحان آویں، تو اس امتحان دے اندر اور اس آزمائش دے اندر بھی انسان دا پیر پھسلنا نہیں چاہیے، بلکہ اگر انسان دی زندگی تخت دے اتے بھی کیوں نہ ہوئے، یا انسان دی زندگی تخت دے اتے بھی کیوں نہ ہوئے، اس مشکل وقت دے اندر بھی اگر انسان پکارے تو صرف اور صرف اللہ کریم دی ذات میں پکارے. یہ عقیدہ ہے حضرت ابراہیم علیہ السلام دا، جس دا تذکرہ خود اللہ کریم کی ذات نے قرآن پاک وچ کیتا ہے. ویکھنا ہے کہ حضرت ابراہیم علیہ السلام دے اوتے ایک مشکل وقت آیا ہے، اس مشکل وقت دے اندر حضرت ابراہیم علیہ السلام نے پکاریا کیسے ہوئے. اور دیکھو کہ قرآن پاک نے انداز کیا اپنایا ہے. فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم. اذ قال لأبیہ وقومہ ما هذه التماثيل التي أنتم لها عاكفون. حضرت ابراہیم علیہ السلام نے اپنی قوم کو مخاطب کیتا اور اپنے ابے نو بھی مخاطب کر کے آکھن لگے هذه التماثيل التي، اے میرے ابا جان اے میری قوم، کیوں ان بتوں اور ان مورتیاں پکار رہے ہو، کیوں انہاں دے سامنے بیٹھے ہوئے ہو. انتم لہا عاکفون، کیوں تساں انہاں دے سامنے مجاور بن کے بیٹھے ہوئے ہو.
اور بندہ ایک بت پرست ہوئے پھر بھی گل کسی موقع تے بن جاندی ہے۔ حضرت ابراہیم علیہ السلام دا والد بت پرست بھی ایسی نال نال بت فروش بھی ایسی، جتھے وہ بتاں دی عبادت کردا سی او نال نال بتاں نوں انہاں دیاں صورتاں تے مورتیاں بنا کے اس نوں ویچدا بھی ہے سی۔ حضرت ابراہیم علیہ السلام آکھن لگے حاضی تماثیل التی انتم لہا عاکفون، کیا ہو گیا میرے ابا جان تے میری قوم، تسا انہاں بتاں تے مورتیاں تے صورتیاں دے سامنے مجاور بن کے بیٹھے ہوئے ہو۔ قالوا وجدنا آبانا لہا عابدین، اس قوم نے جواب دیتا کہ آکھن لگے سانو اس گل دا پتہ کوئی نہیں کہ اسی کیوں انہاں دی عبادت کر رہے ہیں، کیوں اسی انہاں نوں پکار رہے ہیں۔ آبانا لہا عابدین، اسی اس وجہ تو انہاں دی عبادت کر رہے ہیں کہ ساڈے باپ دادے انہاں دی عبادت کرتے رہے۔ یہ ایک مشرک بندے دی بڑی دلیل ہے۔ اس دے کولوں پوچھو کہ کم تو کیوں کر رہی ہیں، آکھدا ہے مینوں اس گل دا پتہ نہیں میں کیوں کر رہی ہاں، میں تے اس وجہ تو کر رہی ہاں کہ میرے باپ دادے کرتے رہے نے۔ اج اسی تہانوں آکھیے نا کہ اے رسم و رواج چھوڑ دیو، نہ کرو گناہ ہے، سانو لوگ جواب دیندے ہیں کہ اسی کی کریے، اسی پچھلے نو کردہ ویکھے اسی تاں کر رہے ہیں۔ اگر انہاں دے سامنے انہاں دے نزدیک یہ چیز گناہ نہیں تو کرے سارے سامنے۔ لیکن اس دا جواب اللہ کے قرآن نے کیا دیتا ہے، پہلے اس گل کو سمجھو۔ حضرت ابراہیم علیہ السلام نو آکھن لگے سانو اس گل دا پتہ نہیں کہ اسی کیوں انہاں دی عبادت کر رہے ہیں۔ وجدنا آبانا لہا عابدین، اسی اس وجہ تو انہاں دی عبادت کر رہے ہیں کہ اسی اپنے باپ دادا نو عبادت کردے ہوئے ویکھیا۔ حضرت ابراہیم علیہ السلام آکھن لگے لقد کنتم انتم وآباؤکم فی ضلال مبین، تسا دلیل دیندے ہو کہ اسی اپنے باپ دادے نو کم کردے ویکھے۔ حضرت ابراہیم علیہ السلام آکھن لگے کنتم انتم، تسی بھی وآباؤکم اور تواڈے باپ دادے بھی فی ضلال مبین، ہمیشہ واسطے وہ لوگ گمراہ ہیں۔ وہ لوگ کون ہیں؟ گمراہی دے اندر، کیا ہیں؟ گمراہی دے اندر۔ یہ صرف حضرت ابراہیم علیہ السلام دا جواب نہیں، اللہ نے دو اور مقام دیتا اس کا جواب دیتا ہے۔ سورت بقرہ دوسرے پارے دے اندر بھی جس وقت انہاں کو سوال کیتا جاوے تسی یہ کم کیوں کر رہے ہو، وہ ایو جواب دے دے ہوندے ہیں وَإِذَا قِيلَ لَهُمُ اتَّبِعُوا مَا أَنزَلَ اللَّهُ قَالُوا بَلْ نَتَّبِعُ مَا أَلْفَيْنَا عَلَيْهِ آبَاءَنَا، جس وقت انہوں آکھیا بنیا اتباع کرو اس چیز دی جس نو نازل کیتا ہے اللہ کریم دی ذات نے۔ اللہ کریم دی ذات نے قرآن پاک نو نازل کیتا ہے۔ انسان جس وقت اس قرآن دی اتباع کرتا ہے اس وقت انسان ہدایت پا جاتا ہے۔ انہوں جس وقت آکھیا جاوے کہ اس چیز دی اتباع کرو کہ جیڑی چیز اللہ کریم دی ذات نے نازل کیتی ہے وہ آکھدے ہیں ما الفینا علیہ آبانا، اسی تو اس چیز دی اتباع کریں گے جس دی اتباع ساڈے باپ دادے کردے رہے۔ اولو کان آباؤکم لا یعقلون شیئا ولا یہتدون، اللہ رب العالمین فرماتے نے تواڈے باپ دادے لا یعقلون، انہاں نوں تے کوئی دین دی سمجھ بھی کوئی نہیں سی۔
اچھا یہ گل تمہیں سمجھ آتی ہے؟ اللہ نے فرمایا لا یعقلون، انہوں نے سمجھ بھی کون جی میں تسی لوگ بیٹھ کے آختے ہو نا جڑے پچھلے لوگ سن نا وہ تو ایڈے پڑھے لکھے کون سن، جڑے پچھلے لوگ وہ ایڈے پڑھے لکھے کون سن، لیکن وہ جڑی گل کر لاوے نا اس کے اتنے ڈٹ جاندے سن، چاہے اس دے وچ اپنا نقصان ہویا یا دوسرے پڑھے لکھے ایڈے کون سن۔ اللہ رب العالمین فرماندے نے لا یعقلون، انہاں نوں تے عقل تے سمجھ بھی کوئی نہیں سی، اس وجہ تو دلیل دیندے ہوندے سن۔ نمبر 2 ولا یہتدون، اور وہ لوگ کوئی ہدایت یافتہ بھی تو کوئی نہیں سن جنہاں نے اے دلیل بنائی ہے کہ اسی انہاں دی عبادت اس وجہ تو کر رہے ہیں کہ ساڈے باپ دادے کرتے رہے۔ اللہ رب العالمین فرماندے نے انہاں نوں عقل بھی تو کوئی نہیں سی، سمجھ بھی تو کوئی نہیں سی، اور پھر انہاں کولو کوئی ہدایت بھی تو کوئی نہیں سی۔ ایو انداز اللہ کریم دی ذات نے 21ویں پارے دے اندر بھی اپنایا کہ اللہ کریم دی ذات نے جواب دیتا وَإِذَا قِيلَ لَهُمُ اتَّبِعُوا مَا أَنزَلَ اللَّهُ قَالُوا بَلْ نَتَّبِعُ مَا وَجَدْنَا عَلَيْهِ آبَاءَنَا، انہاں نوں آکھیا جاوے اس چیز اتباع کرو جڑی چیز اللہ کریم دی ذات نے نازل کیتی ہے۔ جواب دے اندر آتے ہیں ما وجدنا علیہ آباءنا، اسی تو اس چیز اتباع کریں گے جس دے ساڈے باپ دادے کردے رہے۔ اللہ رب العالمین فرماندے نے اولو کان الشیطان یدعوہم الی عذاب السعیر، اے انہاں نوں گمراہ کیتا شیطان نے۔ کس نے گمراہ کیتا؟ شیطان نے انہاں نوں گمراہ کیتا، شیطان نے انہاں نوں غلط راستے موڑیا، شیطان انہاں نوں غلط راستے لگاندا رہیا۔ اللہ رب العالمین فرماندے نے الی عذاب السعیر، جنہاں نے توجہ میری طرف، جنہاں نے اللہ دی عبادت نو چھوڑ کے اور اللہ نو چھوڑ کے غیراں دی عبادت کیتی ہے، اللہ رب العالمین فرماندے نے الی عذاب السعیر، اسی انہاں لوگاں واسطے دردناک عذاب بھی تیار کیتا ہوئے۔ یہ میرا فیصلہ ہے، یہ اللہ دے قرآن دا ہے، بولو یہ میرا نہیں لکھا، اللہ دی کلام ہے۔ اللہ رب العالمین فرما رہے ہیں جڑے لوگ غیراں دی عبادت کردے نے انہاں لوگاں واسطے میں اللہ کریم دی ذات نے دردناک عذاب کیا۔ حضرت ابراہیم علیہ السلام نے قوم نو یہ جواب دیتا، پوچھا کیوں انہاں دی عبادت کردے ہو؟ آکھن لگے سانو اس گل دا کوئی پتہ کوئی نہیں کہ اسی کیوں کردے ہیں، وجدنا آباءنا لہا عابدین، اسی تے انہاں دی عبادت اس وجہ تو کردے ہیں کہ ساڈے باپ دادے کردے رہے۔ حضرت ابراہیم علیہ السلام آکھن لگے کنتم انتم باباکم فی ضلال مبین، تسا بھی تے تواڈے باپ دادے بھی ہمیشہ واسطے گمراہ سن، او تا گمراہی دے اندر مبتلا سن۔ قالوا وجئتنا بالحق، آؤ میری طرف، آؤ میری طرف، میری اتباع کرو، میرے پیچھے چلو۔ کیوں تواڈے پیچھے چلیے؟ اجئتنا بالحق، میرے کولو حق گل آ گئی ہے۔ پچھلے جمعے بھی 16ویں سپارے دے اندر حضرت ابراہیم علیہ السلام نے اپنے باپ کو یہ دعوت دی فتبعنی، میری اتباع کر، کیوں؟ من العلم، میرے کولو علم آ چکا ہے، ہمیشہ واسطے گل سمجھ آ گئی۔ اتباع اس شخص کی کرنی چاہیے جس کے کولو قرآن حدیث کا علم ہونا چاہیے، قرآن حدیث کا علم ہوئے۔ اگر ایک بندے کو قرآن حدیث کا علم ہی نہیں تو اس کی اتباع کر رہی ہے، اس کے پیچھے چل رہی ہے، کیوں جی سارے باپ دادے چلتے سن، یہ گل ہمیشہ واسطے غلط ہے۔ حضرت ابراہیم علیہ السلام آخر لگے اجئتنا بالحق، میرے پیچھے چلو، میرے نال آؤ، کیوں؟ میرے کو حق گل آ گئی ہے۔ امنت من اللاعبین، آخر لگے کیا حضرت ابراہیم علیہ السلام کیا باقی تیرے کو حق گل آئی ہے یا سارے نال تم مذاق کر دے؟ اللہ
ہر مسلمان کو ہدایت عطا فرمائے اور ان لوگوں کو اللہ خاص کر ہدایت دے جڑے لوگ دین دا مذاق بنا رہے ہیں اور جنہ قوماں نے اب میرے کو وقت نہیں جنہ قوماں نے دین دا مذاق بنایا اللہ کریم کی ذات نے انہاں قوماں کو اس دنیا دے اندر نشان عبرت بنایا اگر اس کے اوتے میں اور تو اگر عمل نہیں کر سکتے تو وکری گل لیکن اس دین دا مذاق نہیں بنانا چاہیے حضرت ابراہیم علیہ السلام کو آخر لگے انت من اللاعبین کیا تیرے کو واقعی حق گل آ گئی ہے یا تو ساڑے نال مذاق کر دے حضرت ابراہیم علیہ السلام آخر لگے پر ربکم رب السماوات والارض الذی فطرہن میں کیوں تواڈے نال مذاق کراں گا مینوں کیڑی ضرورت ہے تواڈے نال مذاق کرنے دی پر ربکم بلکہ میں تے اس رب دی عبادت کردا میں تے اس رب نو الہ مندا رب السماوات والارض جس رب نے آسمان تے زمین نو بھی پیدا کیتا ہے جس رب نے آسمان تو ہی بنایا زمین تو بھی بنایا تے آسمان تے زمین نو بنانے والا کون ہے اچھی بولو کون ہے اللہ حضرت ابراہیم علیہ السلام آخر لگے ربکم رب السماوات والارض باقی تسی آکھ دے ہو کہ سارے نال مذاق کر دے میں تانوں دلیل دینا کہ میں اس نو رب منیا میں اس دی عبادت کردا جس نے آسمان و زمین نو بنایا ہے اور نمبر 2 وانا علی ذالکم من الشاہدین اور اس چیز دا گواہ میں خود اب حضرت ابراہیم علیہ السلام اچھا بت اللہ لاکیدن اسنامکم بعد ان تولوا مدبرین جنہ بتاں تسی پکار رہے ہو جنہ دی عبادت تسی کر رہے ہو اور جنہ دے سامنے تسی مجاور بن کے بیٹھے ہو جس طرح آج سارے اندر 2 تہوار پاتے جاندے نے خوشی دے یعنی کہ عید الفطر اور عید الاضحیٰ اسی طرح مشرکین مکہ دے اندر پہلے لوگوں دے اندر بھی خوشی دا ایک دن منایا جاتا سی حضرت ابراہیم علیہ السلام آکھن لگے جس وقت تسی اپنے اس خوشی دے دن تے تہوار منان واسطے اپنے خصوصی مقرر مقام دے اتے جاؤ گے میں حضرت ابراہیم علیہ السلام کیا کروں گا وَتَاللَّهِ لَأَكِيدَنَّ أَصْنَامَكُمْ جس وقت تسی چلے جاؤ گے میں حضرت ابراہیم علیہ السلام جو تواڈے پت نے جنہاں نو تسی مشکل کشا منیا جنہاں نو تسی حاجت روا منیا لَأَكِيدَنَّ أَصْنَامَكُمْ میں حضرت ابراہیم علیہ السلام انہاں دی ضرور گت بناواں گا بعد ان تولوا مدبرین تمہارے چلے جان تو بعد اور ایک گل بعض مفسرین کرام رحمہ اللہ نے لکھا ہے کہ ظاہراً ظہور حضرت ابراہیم علیہ السلام نے نہیں کہی کہ اچھے الفاظ میں آکھیا ہو انہوں نے سامنے کہ تسی چلے جاؤ گے تو میں انہوں کا علاج کراں گا ہو سکتا ہے اگر باواز بلند حضرت ابراہیم علیہ السلام آکھ دے اور حضرت ابراہیم علیہ السلام نے اسی وقت پکڑ کے سزا دے مفسرین نے لکھا کہ حضرت ابراہیم علیہ السلام نے گل دل دے اندر کی تھی یا صرف اتنی آواز نکالی جو ایک بندہ قریب کھلوتا سی نا اس نے گل سن لی لَأَكِيدَنَّ أَصْنَامَكُمْ بَعْدَ أَن تُوَلُّوا مُدْبِرِينَ جس وقت تسی چلے جاؤ گے میں حضرت ابراہیم علیہ السلام ذرا انہاں دا علاج کراں گا انہاں دی پوچھ گچھ کراں گا انہاں نو ویکھاں گا کہ کیا کچھ کردے نے اللہ رب العالمین فرماندے نے فَجَعَلَهُمْ جُذَاذًا إِلَّا كَبِيرًا لَهُمْ لَعَلَّهُمْ إِلَيْهِ يَرْجِعُونَ جس وقت وہ لوگ چلے گئے اپنے پتر کو چھوڑ کے اپنا خوشی کا دن منان واسطے حضرت ابراہیم علیہ السلام اپنے گھر کے اندر گئے کلہاڑا اٹھایا لے آ کے پتر توڑنا شروع کر دیتا کسی دی بان توڑ چھڑی کسی دا کن کٹ چھڑیا کسی دا منہ توڑ دیتا اور کسی دا کیا کچھ کیتا انہوں دی ایسی حالت کر چھڑی لیکن باللہ کبیر
جیڑا انہاں وچوں سب تو بڑا معبود سی، جیڑا انہاں وچوں سب تو بڑا بت سی، حضرت ابراہیم علیہ السلام نے کلاڑا اٹھا کے اس دے منڈے دے اوپر رکھ کے تو واپس ٹر گئے۔ جس وقت وہ لوگ اپنا خوشی دا دن منا کے واپس پلٹے، سیدھا وہ اپنے عبادت خانے دے اندر ہے، کیونکہ ہمیشہ واسطے مشرک بندے دا یہ اصول رہا ہے، جس وقت وہ کوئی دن منا کے یا کم کر کے واپس پلٹتا ہے تو پہلے گھر دے اندر نہیں جاتا بلکہ اپنے بت خانے دے اندر جاتا ہے، عبادت خانے دے اندر جاتا ہے، انہوں دے سامنے جا کے متھا ٹیکتا ہے، پھر اس تو بعد اپنے گھر دے اندر جاتا ہے۔ تو اس تو بعد میرے پیارے پیغمبر صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے ہمیشہ واسطے اس چیز نو سنت قرار دے دیتا، جس وقت اللہ دے پاک پیغمبر جنگ تو واپس آندے ہوندے سن، پلٹے نہ مکے دے اندر یا مدینہ طیبہ دے اندر، اللہ دے پاک پیغمبر سب تو پہلے مسجد نبوی دے اندر تشریف لے ہوندے ہوندے سن، 2 رکعت نماز نفل ادا کرتے ہوندے سن، اس تو بعد اللہ دے پاک پیغمبر گھر تشریف لے ہوندے ہوندے سن، جس وقت انہوں نے آگے دیکھا قالوا من فعل هذا بآلهتنا انه لمن الظالمین، جس وقت انہوں نے اپنے بتاں دی حالت دیکھی کہ کسے دی بانھ ٹوٹی ہے، کسے دا کان ٹوٹیا ہے، کسے دا منہ ٹوٹیا ہے، جس وقت انہوں نے دیکھا تے آکھن لگے لمن الظالمین، ظالم شخص ہو جس نے سارے بتاں دی یہ حالت کی ہے۔ قالوا سمعنا فتى يذكرهم يقال له انہاں وچوں ایک شخص بول کے آکھن لگا اگر سارے معبوداں دی کسے نے توہین کیتی ہے سانو یہ گل سنن وچ آندی ہے یقال له ابراہیم، اس دا نام ابراہیم ہے۔ کیوں؟ اگر ایک بندہ اتنے سارے ماحول معاشرے دے اندر بھی کسی نو رسم و رواج تو روکنا ہے کیا کہ یہ گل غلط ہے، شادی دوتے رسم و رواج غلط ہے، مرنے دوتے رسم و رواج غلط ہے، اگر پھر فرض اللہ قلیل کوئی ایسے موقع دے ایو دی گل بن جائے تو لوگوں کا ہمیشہ رجوع اس چیز کی طرف ہوتا ہے جس جیڑا بندہ اس کو روکنا ہوئے۔ انہوں نے آخیا بھی سانو یہ گل سنانے چاہیے کہ حضرت ابراہیم علیہ السلام سارے معبوداں کے خلاف سی، وہ سارے بتاں دی توہین کرتا رہتا سی، اس تو معلوم ہویا کہ کم بھی حضرت ابراہیم علیہ السلام نے کیا جس کا نام ابراہیم۔ اچھا قالوا فاتوا به على اعین الناس لعلهم یشهدون، آخر لگے کیوں نہ حضرت ابراہیم علیہ السلام نو بلایا جائے، کیوں نہ حضرت ابراہیم علیہ السلام نو سارے لوگوں کے سامنے پیش کیتا جائے تاکہ سارے لوگ اپنے اکھاں دے نال ویکھ جائیں کہ سارے بتاں دی توہین کرنے والا حضرت ابراہیم علیہ السلام ہے، اس تو علاوہ کسی بندے نے سارے بتاں دی توہین نہیں کی تھی۔ اللہ رب العالمین فرماندے نے انتا فعلتا ھذا بآلہتنا یا ابراہیم، بلایا گیا حضرت ابراہیم علیہ السلام نو، جس وقت حضرت ابراہیم علیہ السلام آ گئے انہوں نے پوچھا انتا فعلتا، حضرت ابراہیم علیہ السلام اے دس ھذا بآلہتنا، کیا سارے بتاں دے نال اے کم تو کیتا ہے؟ حضرت ابراہیم علیہ السلام کو پوچھا کہ سارے بتاں دے نال حرکت تو کیتی ہے، سارے بتاں دی توہین تو کیتی ہے۔ حضرت ابراہیم علیہ السلام نے موقع کو غنیمت سمجھا، حضرت ابراہیم علیہ السلام نے اس موقع تو فائدہ اٹھایا تے آکھن لگے بل فالو، میرے کولو کیوں پوچھ دے ہو، کبیرہم ھذا فاسألوہم ان کانوا ینطقون، جس دے منڈے دے اوتے کلہاڑا بے کے آئے ہو اس دے کولو جا کے کیوں نہیں سوال کر دے؟ اللہ کریم دی ذات تو ہم قرآن دی سمجھ عطا فرمائے۔ اے ایڈا بڑا جملہ سی انہاں واسطے اور اتنی دل دے اوتے چھری چلی نا وہ لوگ سوچی پائے گئے۔ بل فالو کبیرم، ساڑے کولو کیوں پوچھ دے ہو، میرے کولو کیوں پوچھ دے ہو، کبیرہم ھذا فس
पुछो अपने बड़े बुत कने जिसनु सब तो बड़ा इलाह बनाया है। आखन लगे फरजाओ इला अनफुसिहिम फकालू इन्नकुम अंतुम ज़ालिमून सुम्मा नुकिसू अला रूसिहिम लक़द अलिमत मा हाउलाइ यंतिकून। आखन लगे हज़रत इब्राहिम अलैहिस्सलाम कियो जी तो गल करदा है कि इस बड़े पुत को पुछदे हो, इस बड़े पुत को सवाल करो। आखन लगे हाउलाइ यंतिकून, ये तो बेचारे बोल भी तो नहीं सकते, ये तो बोल भी तो नहीं सकते, इन्होंने अंदर तो इतनी ताकत ही कोई नहीं कि बोल सकें। फिर हजरत इब्राहिम अलैहिस्सलाम ने उसको जुमला कह दिता, काला फताबुदून मिन दूनिल्लाह। जिस वक्त सुन नहीं सकते, पुकार नहीं सकते, जवाब दे नहीं सकते, बोल नहीं सकते, अफताबुदून मिन दूनिल्लाह, फिर अल्लाह तू छोड़ के इन्होंने इबादत क्यों करते हो? अल्लाह नू छोड़ के इन्होंने मुश्किल कुशा क्यों मनिया? अल्लाह नू छोड़ के इन्होंने इलाह क्यों मनिया? अल्लाह नू छोड़ के इन्होंने हाजत रवा क्यों मनिया? अगर ये बोल नहीं सकते, अगर ये कुछ कर नहीं सकते, अगर ये कुछ दे नहीं सकते, अगर तुहारे नफे नुकसान दे बारे दे अंदर नहीं कुछ कर सकते, अफताबुदून मिन दूनिल्लाह, तो फिर इंसान नू चाहिए कि हर मामले दे अंदर, हर मुश्किल दे अंदर पुकारे तो सिर्फ और सिर्फ अल्लाह करीम दी ज़ात। मा ला यनफउकुम शैउन वला यसरुकुम, जिस वक्त तुहानू नफे नुकसान दे मालिक नहीं, तुहानू नफा नुकसान नहीं दे सकते। उफ़्फ़िल लकुम वलिमा ताबुदून मिन दूनिल्लाह। हज़रत इब्राहिम अलैहिस्सलाम आखन लगे फिर तुहाडे उत्ते अफसोस है, इन्हां दे उत्ते तो अफसोस कोई नहीं ना। इन्होंने तो तुसी ज़ात खुद बनाया, उसकी शक्ल सूरत बनाई, उसके मूर्तां ते सूरतां बनाया, उसनू रखिया, उसकी इबादत कर रहे। उफ़्फ़िल लकुम, अफसोस तो फिर तुहाडे उत्ते वे ने। वलिमा ताबुदून मिन दूनिल्लाह, अल्लाह नू छोड़ के इन्हां दी इबादत क्यों कर रहे हो? किस नू छोड़ के? बोलो किस नू छोड़ के? अल्लाह करीम दी ज़ात नू छोड़ के इन्हां दी इबादत क्यों कर रहे हो? जिस वक्त तुस अल्लाह नू छोड़ के इन्हां दी इबादत कर रहे हो, अफला ताक़िलून, फिर तुहाडे अंदर ही अकल कोई नहीं, फिर तुहाडे अंदर भी सूझबूझ कोई नहीं, फिर तुहाडे अंदर समझ कोई नहीं। क्यों? हमेशा वास्ते इस दुनिया के अंदर तजर्बा करो, जिस इंसान को दीन दी समझ ना होए, जिस इंसान को दीन दे बारे दे अंदर इलम ना होए, दीन नू जानदा ना होए, जिस वक्त वो खैर नू पुकार पुकार के उसकी मत बज जावे, फिर उसनू पता नहीं होंदा कि मैं गल केड़ी कर रहा, जेड़ी मुंह में जावे कह जांदा है। हज़रत इब्राहिम अलैहिस्सलाम आखन लगे फिर इन्हां दा कसूर कोई नहीं, अफला ताक़िलून, फिर तुहाडे अंदर अकल कोई नहीं। एक गल बात हुई हज़रत इब्राहिम अलैहिस्सलाम ते कौम के दरमियान। अब जवाब तुसी देना, बोलना मैं। हज़रत इब्राहिम अलैहिस्सलाम हमेशा वास्ते अकीदा दसिया, अल्लाह ने कुरान के अंदर जिक्र किया कि इंसान दे उत्ते अगर मुश्किल कुशा मुश्किल वक्त आवे तो इंसान किस नू पुकारे? अल्लाह करीम दी ज़ात नू। मुश्किल कुशा बन सकता है तो सिर्फ अल्लाह। कौन बन सकता है? अगर हाजत रवा बन सकता है तो सिर्फ अल्लाह। अगर तुहाडा साडा गौसे आज़म दस्तगीर बन सकता है तो सिर्फ और सिर्फ अल्लाह। हमेशा वास्ते मुशरिक बंदे दा उसूल रहा है, क्योंकि उन्होंने को दलील तो है कौन सी? हज़रत इब्राहिम अलैहिस्सलाम नाकाम कर दे या उसके मद्दे मुकाबले कोई जवाब देंगे। जिस वक्त मुशरिक बंदे को दलील कोई ना हो, फिर वो मुशरिक बंदा की कम करता है, ऊँचे हथ कंडे ते ऊँचे उत्ते रौंदा है, फिर उस वास्ते वो गलत चीज़ां इस्तेमाल करता है, फिर दूसरी चीज़ वेखदा है। केड़ी चीज़? कालो हर्रिकूहु वनसुरू आलिहतकुम इन कुंतुम फाइलीन। आखन लगे अगर हज़रत इब्राहिम अलैहिस्सलाम को बदला लेना चाहते हो, हर्रिकूहु, हज़रत इब्राहिम अलैहिस्सलाम नू अग दे अंदर जला दो। अब तवज्जो मेरी तरफ, किसी कोई बंदा इधर उधर ना बैठे।
جس وقت تعبیر رکھی گئی انہوں نے سامنے کہ اگر حضرت ابراہیم علیہ السلام کو بدلہ لینا ہے حضرت ابراہیم علیہ السلام نو اگ دے اندر جلایا جائے۔ شیخ القرآن مولانا غلام اللہ خان رحمہ اللہ نے تفسیر جواہر القرآن دے اندر لکھا ہے، انہوں نے اس نو قبول کیتا 80 گز تے 40 گز چودیواری بنائی ہے، 80 گز یا 40 فٹ لمبی ایک چودیواری بنائی ہے، چاروں دیواراں بنایا نے، اس دے اندر پھر 40 دن تک بالن تے لکڑیاں کٹھیاں کر کر کے سٹتے رہے نے، صرف کس کو بدلہ لین واسطے؟ بولو کس کو؟ حضرت ابراہیم علیہ السلام کو بدلہ لین واسطے، حالانکہ سزا تو کوئی اور بھی دیتی آ سکتی سی نا۔ انہوں نے 40 دن تک لکڑیاں اکٹھا کی دیا نے، جس وقت 40 دن گزر گئے اس دے اندر لکڑیاں اکٹھا ہو گیا، اس دے اندر اگ جلائی گئی ہے، اور اتنی لمبی اگ سی اور اتنی شعلے دار اگ سی۔ کتاب خطبات مواعظ جمعہ دے اندر مولانا مشتاق نے لکھا ہے اگر 3 میل دے فاصلے دے ہوتے کوئی پرندہ بھی گزریا اس نو بھی اتنی سیک پہندا ہے کہ وہ بھی اگ دے اندر گر کے راکھ بن جاؤ، 3 میل دے فاصلے۔ اور جس وقت اگ اتنی بلند ہوئی آسمان دے نال گلاں کرن لگ گئی، اتنی بلند ہوئی، اور پھر اس دے اندر ڈالنا کینوں ہے حضرت ابراہیم علیہ السلام نو ڈالیا جا رہا ہے۔ حضرت ابراہیم علیہ السلام نو بدلہ لینے واسطے اس اگ دے اندر ڈالا جا رہا ہے، اور پھر ایک منجیل تیار کیتا گیا، اس دے اندر حضرت ابراہیم علیہ السلام نو بٹھایا گیا۔ مفسرین کرام رحمہ اللہ نے لکھا جس وقت تو لوگ منجیل دے اندر بٹھان لگے حضرت ابراہیم علیہ السلام نو، کہ حضرت ابراہیم علیہ السلام دا لباس بھی اتار دیتا گیا۔ بلا سوچو تھوڑے جے دل دے دماغ دے اتے زور دیو، او منظر کیا ہوئے گا جس وقت حضرت ابراہیم علیہ السلام کا لباس بھی اتاریا گیا ہوئے گا۔ سزا کس وجہ تو دیتی جا رہی ہے؟ صرف حضرت ابراہیم علیہ السلام یہ جملہ کہہ رہے لوگوں انہوں چھوڑ کے عبادت صرف اللہ دی کرو۔ جس وقت حضرت ابراہیم علیہ السلام کا لباس اتارا گیا، میرے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا میدان معاشر دے اندر سب تو پہلے اللہ کریم دی ذات اگر جنتی لباس دن قیامت میں پہنائے گی تو پہلے نمبر دے ہوتے حضرت ابراہیم علیہ السلام نے پہنائے گی۔ کیوں؟ اللہ دے راستے دے اندر اگر لباس اتاریا گیا تو حضرت ابراہیم علیہ السلام دا، اس تو بعد حضرت ابراہیم علیہ السلام دے ہاتھ پیر بن دیتے گئے رسی دے نال، منجیل دے اندر بٹھایا گیا۔ کتاب خطبات مواعظ جمعہ دے اندر لکھا گیا جس وقت حضرت ابراہیم علیہ السلام دا لباس اتارا گیا، ہاتھ پیر بن دیتے گئے، منجیل دے اندر بٹھایا گیا، اس اگ دے اندر ڈالن واسطے اللہ کریم دی ذات نے آسمان دے پردے ہٹائے، فرشتوں دے سامنے کر دیتا۔ اللہ کریم دی ذات نے حضرت ابراہیم علیہ السلام دا سارا منظر اس وجہ تو کہ دیکھو کہ میرے ابراہیم دے نال کیا کیتا جا رہی ہے۔ حضرت ابراہیم علیہ السلام دے جس وقت فرشتہ نے منظر ویکھیا، کتاباں دے اندر آیا جبرائیل علیہ السلام بول کے آکھن لگے اے میرے پروردگار کیوں نہ ان لوگوں کو غرق کر دیتا جائے، کیوں نہ ان لوگوں کو ختم کر دیتا جائے جنہیں حضرت ابراہیم علیہ السلام کو ختم کرنا چاہتے ہیں۔ اللہ رب العالمین نے جواب دیتا اگر تسی چاہتے ہو کہ حضرت ابراہیم علیہ السلام بچ جاوے تو جاؤ ابراہیم علیہ السلام کو پوچھو، جاؤ پوچھو تو کیا کھڑا جاندے۔ جبرائیل علیہ السلام، میکائیل علیہ السلام، اسرافیل علیہ السلام بڑی تعداد فرشتے دی حضرت ابراہیم علیہ السلام کو پہنچے۔ حضرت جبرائیل علیہ السلام آکھن لگے اے حضرت ابراہیم علیہ السلام اگر تہاڈی کوئی حاجت ہوے تو مینوں دسو، اگر تسی حکم دیو میں ایک پر مارا تے سارے لوگ ختم ہو جائیں۔ حضرت ابراہیم علیہ السلام آکھن لگے لا حاجت لنا، مینوں کوئی ضرورت نہیں تہاڈی حاجت دی، کوئی ضرورت نہیں مینوں تہاڈی مدد دی۔ حضرت اسرافیل تے میکائیل فرشتے بھی بول کے آکھن لگے اگر تہاڈا حکم ہوئے میں بارش برسا دیواں تے ساری اگ بجھ جائے۔ حضرت ابراہیم علیہ السلام آکھن لگے نہیں نہیں، دوسرا فرشتہ آکھن لگا اگر تسی آکھو تو میں ان لوگوں کو ختم کر دیا۔ حضرت ابراہیم علیہ السلام آکھن لگے نہیں نہیں، پھر حضرت ابراہیم
بول کے آخر لگے سانو اللہ نے تو نہیں بھیجا، اسی سارا مندر ویکھیا تب اسی آیا۔ حضرت ابراہیم علیہ السلام نے آخیا جس رب دی خاطر میں کر رہا مینوں اس ذات دے اوتے یقین ہے کہ میرے بارے دے اندر بھی کچھ نہ کچھ ضرور کرے گی، اگر میں اس واسطے کر رہا کہ وہ میرے واسطے کرے گی، درمیان دے اندر کوئی واسطے وسیلے دی ضرورت نہیں، نکل جاؤ باہر۔ لیکن اتنے حضرت ابراہیم علیہ السلام نے ایک جملہ آخیا جو تفسیر جواہر القرآن دے اندر موجود ہے، اللہم انت الواحد فی السماء وانا الواحد فی الارض۔ اللہ دیکھتا صحیح، اللہم انت الواحد فی السماء، اللہ آسمان دے اتے تو اکیلا ہے۔ کتھے؟ بولو بولو کتھے؟ آسمان دے اتے تو اکیلا ہے، تیرے علاوہ کوئی نہیں جس دی عبادت کی دی جائے۔ وانا الواحد فی الارض، اللہ زمین دے اتے میں اکیلا ماں، لیس یعبد کا غیری، اللہ میں حضرت ابراہیم علیہ السلام جڑا صرف تیری عبادت کردا، باقی سارے بت پرست لوگ نے، سارے بت پروش کھلوتے نے، اللہ یہ سارے میں ختم کرنے واسطے آئے نے۔ حسبی اللہ ونعم الوکیل، اللہ اگر میری مدد کر سکتا ہے تو صرف اور صرف تو کر سکتا۔ اس مشکل گھڑی دے اندر اور اس مشکل وقت دے اندر حضرت ابراہیم علیہ السلام نے کس نو پکاریا؟ بولو بولو کس نو پکاریا؟ اللہ کریم دی ذات نو۔ جس وقت حضرت ابراہیم علیہ السلام نے اتنی گلاں کیتیاں اور پکاریا اللہ کریم دی ذات نو، پکار ماری اللہ کریم دی ذات نو، اللہ رب العالمین فرماندے نے قل لا یا نار کونی بردا وسلاما علی ابراہیم۔ اسی پھر کسے نال گلاں نہیں کیتیاں، اسی صرف اگ دے نال گلاں شروع کر دیتیاں نے۔ یا نارو کونی بردن، مفسرین کرام رحمہ اللہ نے لکھا ہے اگ اسی طرح جلدی رہی ہے۔ میری طرف اگ دا کم کیا ہے کہ اس دے اندر چیز ڈالو، اس نو جلا دے، اس نو راہ کر دے۔ اللہ رب العالمین نے اگ نو نہیں بجھن دیتا۔ اگر اللہ کریم دی ذات اگ نو بجھا دیندی نا تو فٹافٹ بول کے آگ دے ویکھیا جی اس نو پکارے، اس نے اس دی پکار سن لئی۔ اللہ نے اس چیز نو سامنے نہیں آن دیتا، اللہ کریم دی ذات نے اگ جلن دیتی ہے، وہ جو روشنی سی اس نو برقرار رہن دیتا ہے، جڑے شعلے سن اللہ کریم دی ذات نے اس نو برقرار رکھیا، لیکن اس اگ دے اندر جیڑی تاثیر سی سارن دی اللہ کریم دی ذات نے اس تاثیر نو سلب کر لیا۔ جس وقت سلب ہو گئی انہوں نے ڈالیا حضرت ابراہیم علیہ السلام نو اگ دے اندر، حضرت ابراہیم علیہ السلام اگ دے اندر جلے گئے۔ مفسرین کرام رحمہ اللہ نے لکھا جیڑی رسی دے نال حضرت ابراہیم علیہ السلام نو بنیا گیا اور رسی تو جل گئی، لیکن حضرت ابراہیم علیہ السلام دے کو بال بھی کدی نہ جل سکیا۔ اور یہ سارا منظر انہوں لوگوں نے اپنے اکھاں دے نال ویکھیا، حتیٰ کہ وقت دا بادشاہ نمرود ایسی بلندی دے اوتے چڑھیا، اس نے ویکھیا کہ ویکھا تو صحیح کہ حضرت ابراہیم علیہ السلام چل گئے کوئی نہ۔ جس وقت انہوں نے ویکھیا کہ حضرت ابراہیم علیہ السلام تو اگ دے اندر بڑے خوشی دے نال بیٹھا ہوئے، اور یہ بھی کتابت دے اندر لکھیا ہے یہ منظر جتھے نمرود ویکھ رہا سی اس دے سارے لوگ ویکھ رہے سن، اتھے نمرود دی بیٹی بھی ویکھ رہی سی۔ جس وقت اس نے اندر جھانک کے ویکھیا کہ حضرت ابراہیم علیہ السلام تے اگ دے اندر آرام تے سکون نال بیٹھے ہوئے نے، اس نے اسی وقت حضرت ابراہیم علیہ السلام دا کلمہ پڑھیا تے مسلمان ہو گئی۔ اللہ رب العالمین فرماندے نے یا نار کونی برداً وسلاما علی ابراہیم، آگ جیڑی سی ابراہیم علیہ السلام واسطے ٹھنڈی ہو گئی، ٹھنڈی ہو گئی۔ کیا مطلب؟ اگر حضرت اللہ کریم دی ذات آگ نو بالکل ٹھنڈا کر دیندے، حضرت ابراہیم علیہ السلام اس نو برداشت نہ کر سکتے، یا پھر اس آگ نو برقرار رکھتے تب بھی برداشت نہ کر سکتے۔ اللہ نے فرمایا وسلاما علی ابراہیم، تیرے اندر میرا ابراہیم آ رہی ہے، حضرت ابراہیم علیہ السلام واسطے سلامتی والی بن جا۔ حضرت ابراہیم علیہ السلام اس اگ دے اندر 40 دن گزارے، کتنی؟ 40 دن گزارے، اور حضرت ابراہیم علیہ السلام کا ایک بال بھی نہیں سڑیا۔
اسی طرح سب کچھ ہوتا رہا جس طرح وہ لوگ سوچتے رہے، لیکن اللہ کریم دی ذات نے حضرت ابراہیم علیہ السلام دا ایک بار بھی نہ سنن دیتا۔ سنانے دا مقصد کیا ہے کہ جس وقت حضرت ابراہیم علیہ السلام دے ہوتے اتنی بڑی مشکل آئی ہے، اس وقت حضرت ابراہیم علیہ السلام نے کس نو پکاریا؟ کس نو پکاریا؟ اللہ کریم دی ذات نو۔ یہ میرا فیصلہ نہیں، اللہ دے قرآن دا فیصلہ ہے۔ میرے بھائیو، اگر قربانی کرنا چاہتے ہو، اگر چاہتے ہو کہ سانو قربانی دے ہر ایک بال دے بدلے نیکی ملے، اس تو پہلے اپنا عقیدہ ٹھیک کر۔ اگر تیرا عقیدہ یہ ہوئے کہ ہر مشکل وقت کے اندر مینوں پکارنا چاہیے تو صرف اور صرف اللہ کریم کی ذات نو، اگر یہ عقیدہ بنا لے گا، جس وقت تو قربانی کرے گا اور جس وقت جانور نو لٹھائے گا اور جانور کی گردن کے اوپر چھری رکھے گا اور ابھی تک چھری چلی ہوئے گی اور اس جانور کے جسم کے وچوں نکلنے والا پہلا قطرہ زمین کے اوپر نہیں گریا ہوئے گا، اللہ کریم کی ذات تیری قربانی نو پہلے قبول کر لے گا۔ لیکن اس وقت ہو سکتا ہے جس وقت عقیدہ اے بنا کہ ہر مشکل وقت کے اندر پکارنا چاہیے تو صرف کس نو؟ اللہ کریم کی ذات عمل کرنے کی توفیق عطا فرمائے۔